گیا جگہ کوئی پانی نہیں کوئی بستی نہیں سفر کرتے سن لوگ پیدل یا ڈاچیاں تے ہن نبی پاک دے دادا جان دے ساتھی نال ٹر پے ادھروں کافر بھی نال ٹر پے ایک پاسے نبی پاک دے دادا جان دا ٹولا دوسرے پاسے انہاں کافراں دا ٹولا سفر کرتے جا رہے نے لوگوں نبی پاک دے دادا جان دے ساتھیاں کولوں پانی مک گیا سفر نہیں ہوندا پیاس لگی ہوئی ہے اکھاں دی بینائی کم ہونی شروع ہو گئی جدوں پیاس دی شدت ہو جائے اکھاں تو نظر کچھ نہیں آوندا اکھاں دی بینائی کم ہونی شروع ہو گئی انہاں کہ عبد المطلب سانو نظر نہیں آوندا سفر کیویں کریے پانی کوئی نہیں نبی پاک دے دادا جان بولے اوے کافرو اوے پانی دے دیو انہاں کیا کوئی مرن نہیں آئے فیصلہ کران آئے پانی تانوں دے دئیے تے آپ کی پیواں گے نبی پاک دے دادا جان نے فرمایا اوے سفر بڑا دور دا ہے طبقات ابن سعد سیرت ابن ہشام پہ پڑھنا انہاں کیا سفر بڑا دراڈ ہے اوے پانی بھی کوئی نہیں مرتے اساں جانا ہی ہے اوے انج کر لو اپنی اپنی قبراں کھود لو قبراں وچ لیٹ جاؤ جڑا بندہ پہلا مرے دوجے مٹی پا دیو جڑا مردا جائے دوسرے مٹی پاندے جاؤ آخر اتے کوئی لاش خراب ہوئے گی جڑا آخر تے بندہ مرے گا وہ قبراں کھود لیاں قبراں وچ لیٹ گئے نبی پاک دے دادا جان اپنی قبر وچ لیٹے ہوئے نے دل وچ خیال آیا انہاں کافراں نے کہنا ہے انہاں نو اپنے رب تے یقین نہیں بے یقینے مر گئے نے چھار آ جاؤ اساں انج نہیں مرنا سانو اللہ تے یقین ہے حالات دا مقابلہ کران گے حضرات جی وقار توجہ کرو ادھر نبی پاک دے دادا جان دی دلیل بدلی ادھر رب دی تقدیر بدل گئی ادھر نبی پاک دے ایدی آواز بتاؤ تھوڑی جی ادھر نبی پاک دے دادا جی دی دلیل بدلی ادھر رب دی تقدیر بدل گئی نبی پاک دے دادا جی حضرت عبد المطلب دا اونٹ جتے بیٹھا سی نا حضرت عبد المطلب نے اونٹ نو اٹھایا تے جتھے اونٹ دا پیر سی نا اونٹ نے اپنا پیر انج چکیا رب نے پیر دے تھلیوں ٹھنڈے تے مٹھے پانی دا چشمہ جاری فرما چھڈیا لو جی ساتھی بھی پانی پینے لگ پے سواریاں نوں پیاون لگ پے تے جیڑا ہوے نا جھوٹا تے شرمندہ او دا انداز ہی وکھرا ہوندا ہن کافر جڑے سن او کی کردے نے تھونا کھرکدے ہون تے دو دو ترے ترے ٹرے ہون تے آن کہنے پانی لے لئیے نہیں سمجھے ہیں کی آندے نے او پانی لے لئیے تے حضرت عبد المطلب فرماندے نے لے لو میں کو تواڈے ورگا ہیں او میں کو تواڈے ورگا تے مرن نہیں آئے نالے پانی پیو تے نالے ویکھو لج پالی کدا نہ ہے کیونکہ ایمان لج پال پریت نو توڑ دے نہیں لج پال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں لج پال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں انہاں کافراں آکھیا تے مانتے منتے اسی تانوں نہیں ساڈا تہاڈا گنڈ جوڑ کوئی نہیں پر ایڈیاں بھی کھچا نہیں اسی سانوں پتہ لگ گیا جے رب تینوں ایتھے ٹھنڈا تے میٹھا پانی دے سکدا ہے نا تے زم زم بھی رب نے تینوں ہی دتا ہے آجو چلیے اساں فیصلہ نہیں کرانا لو جی واپس آ گئے نبی پاک دے دادا جان گھر نہیں گئے وجہ ہے کئی موٹے طرح کھلی اوتھے ہی آ گئے کنواں کھودنا شروع کر دیتا سونے دے دو ہرن نکل آئے پرچیاں نکل آئیاں بالے نکل آئے تلواراں نکل آئیاں جنگی سامان نکل آیا جدوں سامان نکلیا انہاں دی فطرت چنگی نہیں سی دوڑ کے پھر آ گئے انہاں کہ عبد المطلب کھو تے چلو تیرا ہی صحیح اے سامان تے سانو دے چل کھو تے سام ہاں تو اے سامان تے سانو دے
حضرت عبد المطلب نے فرمایا گل انجے ایک میں تہاڈی مننی ہے تے ایک ہن تسی میری مان لو. انہاں کہا کی؟ انہاں کہا میں تہاڈے کہن تے ملک شام ول چلے ہاں اگوں تسی نہیں گئے تے تہاڈی موج. ہن میری مان لو پرچیاں لینے آپا جہدا سامان جہدے حق وچ نکل آئے. انہاں کہا ٹھیک ہے لو جی ایک پرچی بیت اللہ دے نام دی, ایک پرچی حضرت عبد المطلب دے نام دی, ایک پرچی انہاں کافراں دے نام دی. جدوں کڈیاں پرچیاں تے 2 سونے دے ہرن نکل آئے بیت اللہ دے نام, باقی جنہ سامان سی سارا حضرت عبد المطلب دے نام. انہاں نوں پھر کچھ نہ. اج انہاں نوں آکھنا اوئے میلاد نہیں مناندے سانوں لبا ہی کچھ نہیں. نہیں سمجھ آئی تانوں؟ او میلاد نہیں مناندے سانوں کی جی لبا ہے. میں کہا سانوں تے منان دیو نا جنہاں نوں جو لبا ہے ایتھوں ہی لبا ہے. اللہ تعالیٰ نے توجہ اے سانوں باواں دتیاں نے جھنڈے ساڈے کول نہیں, لیکن کمال پور والےو اج ایتھے بیٹھ کے انہاں باواں نوں جھنڈے بنا کے نبی پاک دا میلاد پڑھو. جدوں قیامت والے دن اس محفل پاک دا ذکر ہونا ہے نا اوتھے انہاں آکھنا مولا انہاں کوئی جھنڈے تے نہیں سن پر اے تیرے نبی دے انے دیوانے سن سانوں ہی جھنڈے بنا کے تیرے نبی دا میلاد پڑھدے رہے. تے مووی والے بھائی نوں میں آنا ساریاں ول مووی پھیر کے انہاں دی مووی بنانی ہے. جدوں اے سی ڈی گھر لے کے جان آکھن او فلانی نکرے بیٹھ کے میں نبی دا میلاد پیا پڑھنا. باواں کھڑیاں کرو تے میرے نال مل کے پڑھو. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا لا, تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا اللہ جڑا باواں اٹھیا کر کے اچھی آواز نال پڑھے او گھر جائے آنکھ لگے تیرے نبی دا دیدار ہو جائے. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا لا, تیرا کھاواں گاواں یا. اگر کوئی بندہ اس مووی وچ نہیں آوندا او فکر نہ کرے, اوئے اوئے خیال کرے اے دعا منگے جڑی مووی اُتے پئی بندی ہے شالا او دے وچ آ جائیے. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ. تیرا کھاواں یا نبی یا نبی یا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ. تیرا میلاد میں کیوں نہ مناواں یا اللہ. تیرا میلاد میں کیوں نہ مناواں یا. آواز نہیں آ رہی سارے بار والے پڑھو. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا لا. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ. تیرا میلاد میں کیوں نہ مناواں یا لا. تیرا میلاد میں کیوں نہ
مناوا یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا لا کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ اساں ساریاں نے تیرے راہ ملے یا رسول اللہ تیرا کھاں میں تیرے گیت گاواں حضرات جی وقت توجہ نبی پاک صاحب اولاد صلی اللہ علیہ وسلم دے دادا جان نے کنواں کھودنا شروع کر دیتا آب زمزم نکل آیا بولو کی نکلیا آب زمزم نکل آیا مولوی پتہ کی آندہ توجہ میرے والے مولوی کی آندہ مکے جاؤں گا زمزم لاؤں گا بچوں کو پلاؤں گا میں کہا مولوی جی پتہ جی زمزم لبا کیوں حضرت اسماعیل علیہ السلام کی ایڑیوں کی برکت میں کہا نا وہ تو نکلیا سی میں پوچھنا لبا کیوں پر مولوی بولدا نہیں کاری پیاسا مولوی بولے کیویں مولوی جان دے جے میں بولیا تے لتر بڑے پینے نے وجہ کی ہے او جان دے نکلیا تے اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں دی برکت نال پر لبا مصطفیٰ دے میلاد دی برکت نال لبا مصطفیٰ دے توجہ ہے نکلیا تے اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں دی برکت نال پر لبا مصطفیٰ دے میلاد دی برکت نال میں کہا مولوی جی پاویں مکے جاؤ تے پاویں ادوں پرا نکل جاؤ رہنا تما ہی ہے آندا تساں سانوں تما آکھیا میں کہا میں تے نہیں آکھیا عارفاں دے سلطان آکھیا آپ فرماندے نال کو سنگی سنگ نہ کریے کل نو لیک نہ لائے کھارے کھو کدی مٹھے نہیں جتھین دے پامیں سہ مناؤ کھنڈ پائے سپاں دے پت متر نہیں بن دے پاویں چوڑیاں دودھ پلائے کاواں دے پت ہنس نہیں تھیندے پاویں موتی چوگ چوگائے تمہیں میرے وال ویندے ہو تمہیں نہیں سمجھے بھئی تمہیں کدی تربوز نہ تھیندے باہوں پاویں توڑ مکے لے اوے جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو توجہ ہے زمزم نکل آیا 30 سال لنگ گئے کنے
30 سال گزر گئے. مینوں ایک بندہ پتا کی آندا توجہ اے ہن تساں ویکھو محفل پاک سجائی ہے نا سرکار دے میلاد دی محفل اسی خوش ہوئے ہیں نا آ کے لائٹاں لائیاں نے کم کمے لائے نے جھنڈیاں لائیاں نے مرچاں لائیاں نے تساں تے مسیتے لائیاں نے کئیاں نو بڑیاں لگیاں نے نہیں نہ سمجھے تسی اجے بھی میں نارنگ منڈی تقریر کرنے واسطے گیا تو مینوں ایک بندہ آندا انیاں بتیاں انیاں بڑیاں بتیاں میں کہ خیر ہے آندا بجلی ضائع ہوندی میں کہ ساڈے ملک تے کدی آئی نہیں ضائع تے تاں ہوندی انہوں نے کدی آ جائے کرے تے آندا نہیں پھر بھی انیاں بتیاں نہیں ہونیاں چاہیے میں کہ کنیاں کو ہونیاں چاہیے آندا ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندا ہے سمجھ گئے ہو کہ نہیں اجے چلو میں تینوں سمجھانا اے ہن ویکھیا جی ہن سمجھ گئے او گاما کانا سمجھ گئے ہو میں کہ جتھے مولوی او کسے کانے نو آکھیا ورنے آندا پاجی انے نہیں کانے جتھے دل چاہے ایک اکھ نال جا بھی سکنے آ بھی سکنے میں کہ مولوی جی تہاڈیاں کنیاں اکھاں نے آندا دو تے میں کہ جے ایک کڈ دئیے ایک نال کام تے چلے گا مینوں آندا کام تے چلے گا پر چہرہ سونا نہیں لگدا کام تے چلے گا پر چہرہ سونا نہیں لگدا میں کہ ایہی تینوں میں دسنا چاہنا تیریاں دعا اکھاں وچوں ایک کر دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا لائٹاں تھوڑیاں ہون تے نبی دے میلاد والا بیڑا سونا نہیں لگدا مصطفیٰ دے دیوانے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جی نے کنواں کھودیا تے کنواں نکلیاں 30 سال لنگ گئے کنے اچھی بولو 30 سال گزر گئے نبی پاک دے دادا جان نو منت بھول گئی جڑی مننی سی ذہن چوں نکل گئی منت ہی ذہن چوں نکل گئی کیڑی منت مننی نبی پاک دے دادا جان نے تے آواز آئی قوم یا عبد المطلب اوفو بن ناظرک اٹھ منت پوری کر اٹھے تمبا منگوایا ذبح کیتا ہے گوشت تقسیم ہو گیا ہن کوئی منت نہیں رہ گئی جڑی دین والی ہے تمبا منت مننی ہوے گی دوسری رات آ گئی آواز آئی قوم یا عبد المطلب اوفو بن ناظرک اٹھ منت پوری کر ایک گائے منگوائی ذبح کیتی گوشت تقسیم ہو گیا میں گائے دی منت مننی ہوے گی تریجی رات آ گئی آواز آئی قوم یا عبد المطلب اوفو بن ناظرک اٹھ منت پوری کر اٹھے سرخ اونٹ منگوایا جدی عربی ساریاں نالوں زیادہ قیمت ذبح کیتا گوشت تقسیم ہو گیا ہن کوئی منت نہیں رہ گئی نبی پاک دے دادا جان سرخرو ہو کے لیٹ گئے اور کوئی منت نہیں حضرات دی وقار چوتھی رات آ گئی نبی پاک دے دادا جان لیٹے آواز آئی قوم عبد المطلب اوفو بن ناظرک اٹھ منت پوری کر حضرت عبد المطلب بولے نہ دیتا آوازے پہلے دن دمبا دوسرے دن گائے تریجے دن اونٹ دیتا ہے اور کیڑی منت جڑی رہ گئی ہے آواز آئی عبد المطلب باہر نکل کے پترانو آواز مار جے 10 پورے ہو جان ساڈا سانو دے دے باہر نکل کے پترانو ساڈا ہمارا کنے نے جیڑی منت عبد المطلب نے منی تے پتر کوئی کسے کولوں بھلے نہیں ہوندے حضرت عبد المطلب باہر نکلے پتراں نوں آواز ماری 9 پتر آ گئے پترو تیراں تے نام لکھ دیو انہاں تیراں تے نام لکھ کے سامنے رکھ کے پیچھے ہو کے کھلو گئے 10واں پتر پیچھوں دوڑیا ہوندا تیر تے نام لکھدا ہے او دا نام ہے جناب عبداللہ دوڑے ہوندے نے تیر تے نام لکھیا سامنے رکھ کے پیچھے ذبح ہون والے کھلو گئے لو جی نبی پاک دے دادا جان نے فرمایا میرے پترو میں ایک منت منی سی اللہ مینوں 10 پتر دیویں میریاں اکھاں سامنے جوان ہون ایک تیری رات تے قربان کر دیاں گا بھئی تہاڈا کی ارادہ ہے پتراں نے ابا جی اساں تانوں ڈکیا جویں مرضی کرو
وہ کوئی اج کل دے پتراں ورگے تے نہیں تھے نا پیو سامنے کھلار کے آکھے پترو تہاڈی کی مرضی ہے تے پتر آکھن گے ابا جی تسی جو کلیاں ساڈے وچوں کسے نوں کرنا ہے اسی دسے رل کے تانوں کلیاں نوں ہی کر لینے ہیں کیوں جی یہ ہسن والی گل نہیں رونے والی گل ہے اپنے ماپیاں دے گستاخ نہ بنو ادب کرن والے بنو قیامت والے دن کوئی عبادت بھی کامیاب نہیں ہونی اوتھے تانوں کسے عبادت دی جنت وچ نہیں لے کے جانا جے تواڈے ماں باپ تواڈے نال ناراض یہ اج محفل پاک وچ تہیا کر کے جاؤ جدے ماپے ناراض نے اج سون تو پہلا اپنے والدین دے قدماں نوں پھڑ کے انہاں نال صلح کرنی ہے انہاں نوں راضی کرنا ہے ساواں دا کوئی پتہ نہیں کیڑے ویلے نکل جانا نبی پاک دے دادا جان نے فرمایا کی ارادہ انہاں کہ ابا جی جویں تہاڈی مرضی ہوے بھئی لگ گئی انہاں دا ایک بڑا خدا سی بڑا رب جدا نام سی حبل انہاں کافراں او دا ایک مجاور سی مجاور کیوں آندے نے توجہ کرو میں دسن لگا مجاور کی ہوندا ہے بھئی مجاور ہوندا ہے انہاں دے رب دے نیڑے تیڑے بوکر شوکر پھیر دتی اگر بتیاں تو کھا چھڈیاں لوگان تو کھا چھڈیا پھل وغیرہ پا چھڈے لوکاں نوں دسیا اے دے کولوں منگنا کس طرح ہے اے دے نیڑے کیویں آونا ہے اے دے اوتوں نہیں لنگنا ہے یا اے دے تھلیوں دی لنگنا ہے نہیں سمجھے تم کیویں دے کول آونا ہے کیویں پوجا پاٹ کرنی ہے سادہ لفظاں چنج کہو کہ انہاں دے رب دیاں ناساں تے کناں وچوں کٹا شٹا کڈن والا انہاں دے مجور او فال بھی کڈدا سی او دے پیسے علیحدہ لیندا فال کڈدا سی پیسے علیحدہ لیندا حضرت عبد المطلب نے گٹھا پھڑیا او بلدے مجاور ادھر آ او آیا تیر کھچو نے ایک تیر پھڑ کے کھچیا تے ویکھ کے آندا جی عبداللہ عاطف تو آواز آئی تینوں کی پتہ ہوے عبداللہ کون ہے تم تے مجاور تینوں کی پتہ ہوے عبداللہ کون ہے عبداللہ دا مقام رب جاندا ہے عبداللہ دا مقام کون جاندا ہے رب جاندا تینوں کی پتہ ہوے اج بھی کچھ مجاور ایسے ہیں جڑے نبی پاک دے ماپیاں دے ایمان دے بارے چ بکواس کردے اللہ اکبر حضرات نے وقار چونکہ حضرت عبداللہ دا نام نکل آیا جناب عبد المطلب نے پتر نو گٹوں پھڑ لیا چھری ہاتھ وچ پھڑ لئی لے کے ٹر پئے تے جناب والا رولا پائی جاویں اوفی بنادری اوفی بنادری او لوکو ویکھ لو اج عبد المطلب اپنی منت پوری کرن لگا جے پتر نو لٹایا حلق تے چھری رکھی مکے والے آ گئے کسے چھری پھڑ لئی کسے گٹوں پھڑ لیا کسے لکوں جفا مار لیا عبد المطلب کی کرن لگے عبداللہ نو ذبح نہ کری بڑا خوبصورت مکے دا چراغ عبداللہ چلا گیا مکے دیاں رونقاں چلیاں جانیاں نے حضرات نے وقاروں نے آکھیا عبد المطلب کوئی طریقہ سوچ لینے عبداللہ بھی بچ جائے تیرا رب بھی راضی ہو جائے عبداللہ بھی بچ گئے لو جی لاگے یہ کہنا رہی سی او دے کول چلے گئے انہوں جا کے پوچھن لگے کہ عبد المطلب نے منی سی منت اللہ مینوں 10 پتر دویں تے میں تیری راہ تے ایک قربان کراں گا او دی منت ہو گئی ہے پوری او ہن پتر نو ذبح کردا ہے اسیاں نے نہ کر تیرے کول کوئی ایسا طریقہ ہے بھئی او دا پتر بھی بچ جائے تے رب بھی راضی ہو جائے لو جی ہے تے سی او یہودن لیکن انہیں طریقہ بڑا چنگا دسیا انہیں کہا تسی ایک بندے دے خون بہا دی کنی قیمت دیندے ہو انہیں کہا 10 اونٹ انہیں کہا معاملہ حل ہو گیا جاؤ ایک پاسے 10 اونٹاں دے نام دی پرچی ایک پاسے عبداللہ دے نام دی پرچی جے نا عبداللہ دا نکلے اونٹ 20 کر دے ویا جے پھر عبداللہ دا اونٹ 3 کر دیا جے بھئی اونٹ وداندے جایا جے کتے تے رب مننے گا لو جی آگے پرچیاں پہ گئیاں ایک پاسے 10 اونٹ ایک پاسے جناب عبداللہ نا عبداللہ دا نکایا اونٹ بھی ہو گئے نا عبداللہ دا اونٹ 3 ہو گئے نا عبداللہ دا اونٹ 40 ہو گئے نا عبداللہ اونٹ 50 ہو گئے اونٹ 60 ہو گئے 70 ہو گئے 80 ہو گئے میں کیا میرے مولا ایک بندے دے خون بہا دی قیمت اوے 10 اونٹ ایتھے 80 ہو گئے نے میرے مولا بجا کیے جواب آیا انہاں لوکاں نوں کی پتہ ہوئے عبداللہ کون ہے میرے نبی دا باپ اے دی عظمت اگر میں نہیں دسنی اور کون دسے گا عبداللہ دا مقام جے میں نہیں دسنا اور کنے دسنا بھائی
لو جی 100 اونٹ ہو گیا، اونٹ ذبح کر دیتے گئے، چمڑے اتار دیتے گئے، آواز ماری کچا کھان والےو آ جاؤ، پکا کھان والےو آ جاؤ، انسان بھی آ گئے، درندے بھی آ گئے، آ کے کھاندے رہے، کی کھاندے رہے؟ نبی پاک دے ابا جی دے سر دا صدقہ کھاندے رہے، نبی پاک دے ابا جی دے سر دا، ادوں تے سارے کھادا سی، ہن بھاویں مکر جان، ہن تے ویسے ہی صدقے دے قائل ہی نہیں نا، آندے صدقہ کی ہوندا ہے؟ اللہ اکبر۔ اے نے نبی پاک دے ابا جی، بولو کون نے؟ نبی پاک دے، اونچی بولو، ابا جی۔ ہن سنو میرے نبی پاک دی اما جان کون؟ امینہ کائنات سیدہ آمنہ سلام اللہ علیہ۔ اللہ اکبر۔ میں نا باپ دا نام عبداللہ، ماں دا نام آمنہ۔ عبداللہ دا مانا اللہ کا بندہ، آمنہ دا مانا امن والی۔ اوے ہووے عبداللہ ماں آمنہ تے باپ عبداللہ، اوتھے کفر پھیرے کیویں پا سکدا ہے؟ اج نا ہنجار مولوی تقریر کردا ہوندا، لوکو سنی آندے نے نبی پاک دے والدین مومن نے، انہاں تے کلمہ نہیں پڑھیا، او مومن کیویں ہو گئے؟ اوے تانوں جنت وچ جدوں تساں جانا ہے، اوتھے تانوں دودھ دیاں نہراں ملن گیاں، اوتھے جناب والا تانوں پھل کھان دے ارادے نال ہاتھ اگے کرو گے، پھل تواڈے ہاتھ وچ آ جانا ہے، اوتھے مچھلی دا گوشت کھوایا جانا ہے۔ میں کہا مولوی رک جا، مینوں انہاں تے پتہ ہے جنت وچ دودھ دیاں نہراں ہون گیاں، اے وی مینوں پتہ ہے اوتھے پھل بھی ہون گے۔ میں کہا تو آکھیا اوتھے مچھلی دا گوشت کھوایا جانا ہے۔ میں کہا مولوی جی انہاں تے دسو مچھلی جنتی ہے؟ آندا قرآن پڑھو۔ میں کہا قرآن تے پڑھیا، تسی دسو؟ آندا حضرت یونس علیہ السلام اللہ دے نبی مچھلی دے پیٹ اندر 40 دن قیام کیتا ہے، رب کائنات نے نبی دی برکت نال مچھلی نو جنتی بنا دیتا ہے۔ میں کہا لینا جس مچھلی دے پیٹ اندر اللہ دا نبی یونس علیہ السلام 40 دن قیام کرے، مچھلی جنتی ہے۔ آمنہ دا کی مقام ہے جدے پیٹ اندر نبیاں دا امام 9 مہینے قیام کردا رہا، اس ماں دا کوئی مقام نہیں؟ بھئی اس ماں دا کی مقام ہے جس ماں دے پیٹ وچ نبیاں دا سردار 9 مہینے قیام کردا رہا؟ کیا وہ ماں جنتی نہیں؟ مینوں آندا تساں حدیث نہیں نہ پڑھی، نہیں تے تسی گل ہی نہ کردے۔ میں کہا تو حدیث سنا، حدیث سنا۔ میں کیا آندا جی ویکھو نا نبی پاک نے ماں دی قبر تے جان دی اجازت منگی، رب آکھیا جا۔ دعا مانگن دی اجازت منگی، رب آکھیا نہیں۔ اگر مومنہ ہوتی تو دعا مانگنے کی اجازت نہ ملتی؟ میں کہا تینوں اس حدیث وچ نبی دی ماں دا نقص نظر آیا، پر سنی نو ایسے حدیث وچ نبی دی ماں دا مقام نظر آیا۔ سب تو پہلی گل تے علماء تشریف فرمانے، سب تو پہلی گل قرآن دا فیصلہ ہے کہ مومن دا کافر دی قبر تے جانا حرام ہے، مومن کافر دی قبر تے نہ جائے۔ انجی ہے اونچی بولو، مومن کافر دی قبر تے۔ میں کہا میرے نبی نو اجازت ملی؟ آندہ ہاں۔ میں کہا پھر من میرے مصطفیٰ دی ماں مومنہ ہے، کافرہ نہیں۔ اگر کافرہ ہوندی تو رب اجازت ہی نہ دیتا۔ آندہ دعا منگن دی اجازت کیوں نہیں ملی؟ توجہ بھئی بڑا بندہ فوت ہو جائے بالغ تے دعا کی مانگی دی، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا، یہی مانگنے ہیں نا، اللہ مغفرت کر اس میت دی، حاضر دی، غیب دی۔ یہ تو آنوں ہی آؤں دی ہے کہ کوئی نہ؟ اچھا جی ہون تو آڈے بچو کوئی بندہ نہ بولیا تو میں سپیکر بھی ایتھے چھڑنا ہے، کرسی بھی ایتھے، اٹھ کے تو آڈے ویچ آ جانا، کلے کلے نو کھڑیاں کر کے دعائے قنوت بھی سننی ہے تے جنازے دی دعا بھی سننی ہے۔ اے انہیں پتہ لگ جاندے تے جدوں میں جنازے دی دعا سنی تو آڈے بچو کسے نو نہ آئی تے دوجیاں پتہ کی آکھنا ہے، لوکی تے جیوندیاں نال دھوکھا کردے نے، مردیاں نال ہی کردا رہیا۔
ہوں جڑے اچھی بولتے ہیں نہیں آؤں یہ نہ ہوں بولنا انشاءاللہ بھائی کی دعا منگی دی اللہم اغفر لحینا و میتنا اللہ مغفرت کر اس میت دی حاضر دی غیب دی تے جے بچہ فوت ہو جائے تو دے واسطے یہ دعا نہیں منگی دی مغفرت دی دعا نہیں اللہم وجعلہ لنا فرتم وجعلہ لنا اجرم و ذخرم وجعلہ لنا شافیم و مشفع مولا اے معصوم ہے انہیں گناہ کیتا ہی کوئی نہیں انہوں قیامت والے دن ساڑھے واسطے پیش رہو شفاعت کرنا بنا کہ میرے نبی نے آکھیا یا اللہ دعا منگا فرمایا نہیں یا اللہ کیوں فرمایا کہ تیری زبان جو لفظ نکل آئے اللہم اغفر لے امی یا اللہ میری ماں نو بخش لے اینا لوکا یا کھڑے پتہ نہیں نبی دی ماں کیڑے کیڑے گناہ کرتی رہی ہے پر سونیا اساں تیری ماں نو بھی پاک کیتا ہے اساں تینوں بھی پاک ہی پیدا فرمایا ساڈا تے مانے او دے روزے جئی او چھا کوئی نا او دے روزے جئی چھا کوئی نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی ماں کوئی نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی جدا جدا ایمان ہے میرے نال مل کے پڑھے سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی ماں کوئی نا نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی ماں کوئی نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی حضرات جو کار توجہ کرو مولوی صاحب جدو مدرسے وچ حافظ قرآن دی دستار بندی کر دے حافظ قرآن دے ماپیاں دی شان بیان کر دے آندہ لوگو قیامت والے دن جنہ بچیاں قرآن پاک حفظ کیتا ہوئے گا انہاں دے والدین دے سرائیوں تے سورج نالوں چمکدار تاج پوائے جان گے لوکی پوچھن گے اوے نہ تے دسو ایک کیڑی امت دے نبی نے آکھیا جائے گا کسے امت دے نبی نہیں بلکہ نبی پاک دی امت دے اونا بچیاں دے والدین نے جنہاں قرآن حفظ کیتا ہے اوہ میں کیا مولوی عقل کر اوہ جے حافظ قرآن دے ماپیاں دیئے شانے اونا دے سرائیوں تے سورج نالوں چمکدار تاج پوئے جان گے اوہ جنائیوں تے پورا قرآن آیا ہے اوہ دے ماپیاں دی کی شان ہوئے گی او دے ماپیاں دی کی شان ہوئے گی بھائی اللہ اکبر پر عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گٹائیں اسے منظور بڑھانا تیرا میں کہا مولوی مناظرہ کرنا ہی آندہ کرنا ہے اچھا بے ٹنگا مولوی مناظرے لئی بڑی چھتی تیار ہو جائے آندہ جاندہ پا میں ککھ نہ ہویا کہ کرنا ہے میں نے آندہ فیصلہ میں بڑا سارا مولوی کرے گا میں کہا کون آندہ کوئی شیخ و شیوخ میں کہا کسے شیخ کو فیصلہ نہیں کرانا آندہ کون کرے گا میں کہا ساڑھے پینڈ دا چھیدہ دو دی کرے گا میں نے آندہ وہ کی کرے گا میں کہا کمال کرے گا آندہ کیویں میں کہا چل چلیے انہیں بھی بالٹی پھاڑ لئی میں بھی پھاڑ لئی جا کے جناب بالٹیاں میں کہا چھیدیا 2 کلو دودھ پاؤ نے ایک ڈولنی پائی دوجی پائی تریجی میں کہا چھیدیا 2 کلو قدوں دا ہو گیا آندہ شاہ جی لے جو بچے پین گے میں بالٹی چوک کے پران کیتی ہولی جی انہیں بھی اگے کرتی آندہ 3 کلو پا انہیں جدوں بالٹی چ مارنا دھیان آندہ دفع جا انہیں آکھیا چھیدیا میں دودھ مانگنا چڑکاں دینا انہیں کہا میں مر جانا اس بالٹی وچ دودھ نہیں پانا میں مر جانا اس بالٹی وچ دودھ
مینوں آندا شاہ جی ویکھ لو چیدہ دودھ نہیں جے دیندا اور میں کہا چیدہ دودھ کیوں نہیں پاندا آندا شاہ جی مر جانا ہے پر اس بالٹی وچ دودھ نہیں پانا میں کہا چیدہ وجہ کی ہے آندا شاہ جی غور کرو بالٹی وچوں گندی ہے شاہ جی غور کرو بالٹی وچوں گندی ہے تے میں وڈیریاں کولوں سنیا ہے دودھ اللہ دا نور ہوندا ہے میں گندی بالٹی وچ کیویں پا دیاں میں کہا چیدیا کنیاں پڑھیا ہے آندا سکول دا منہ نہیں ویکھیا میں کہا مولوی فیصلہ ہو گیا چیدہ پڑھیا کوئی نہیں اوے جے دودھ نو اللہ دا نور منے گندی بالٹی وچ نہیں پاندا او علیم بذات صدور ہر شے نو جانن والا ہے اوے جے آمنہ دا پیٹ پاک نہیں سی انہیں اپنا نور اتھے کیوں رکھیا مولوی تیری مات ماری گئی او دے روزے جئی او چھاں کوئی نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی مل کے پڑھو سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی ماں کوئی توجہ ہے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ دے متعلق تساں علماء کو سنے ہیں کہ اللہ تعالیٰ دے نبی نے 70 تو زیادہ مرتبہ اپنا دیدار کرایا انہوں نے جاگ دیا ہویا یہ سنے آجے کہ نہیں 70 تو زیادہ مرتبہ جاگ دیا ہویا اینا اکھاں نال میرے مصطفیٰ دا دیدار کیتا ہے پر اے پتہ جے کرایا کیوں میرے نبی نے دیدار امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے 7 کتاباں لکھیاں نے نبی پاک دے والدین دے ایمان تے کنیاں آپ فرماندے نے لوگوں میں کتاباں لکھیاں ایک دن میری آنکھ لگ گئیں قسمت جاگ پئی نبی پاک دی امی جان آ گئیاں آن کے کہنیاں جلال الدین اسی تیرے تے بڑے راضیاں تو ساڈے ایمان تے کتاباں لکھ کے لوکاں دے ایمان نو طاقت دتی ہے اسی تیرے تے بڑے راضیاں ہن میں چلیاں مدینے اپنے لال کول نبیاں دے سردار کول انہوں جا کے کہنا ہے سونیا اسی جلال الدین تے بڑے راضیاں تمہیں راضی ہو جا صرف راضی نہ ہو بلکہ او دے تے کرم بھی فرمایا او دن جائے آج دایا ہے لوکی ترس دینے نبی پاک دا خواب اچ دیدار ہوئے میرے نبی نے نہ کرم فرمایا مینوں جاگ دیا 70 تو زیادہ مرتبہ اینا اکھاں نال اپنا دیدار کرایا اینا اکھاں نال مینوں مصطفیٰ نے دیدار کرایا تے کرایا کیوں والدین دے ایمان تے کتاباں لکھیاں کسے جلال الدین نو پوچھیا میرے آقا دی زیارت کیتی ہوئے گی بولو تے صحیح میرے آقا نو کیسا پایا ہے فرماندے مکھ چاند بدر شاشانی مکھ چاند بدر شاشانی متھے چمک دی لاٹ نورانی کالی زلف تے آنکھ مستانی کالی زلف تے کالی زلف تے آنکھ مستانی کالی زلف تے کالی زلف تے آنکھ مستانی مخمور اکھین مد بریاں اس صورت نو میں جانا کھا کہ جانے
جہان آکھاں اس صورت نو میں جان آکھاں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں رب دی شان آکھاں سچ آکھاں رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیا سبحان اللہ مایا جمالا کا مایا سانا کا ما اکمالا کا کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھاں کتھے جا لڑیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں قیامت دا دن ہوئے گا وجہ ہے قیامت دا دن ہوئے گا حضرت ابراہیم دی ماں ناز کرے گی میرا پتر خلیل اللہ میرا پتر خلیل اللہ اسماعیل دی ماں ناز کرے گی میرا پتر ذبیح اللہ موسیٰ دی ماں ناز کرے گی میرا پتر کلیم اللہ عیسیٰ دی ماں ناز کرے گی میرا پتر ذبیح اللہ تے جدوں توجہ ہے عیسیٰ دی ماں ناز کرے گی میرا پتر روح اللہ تے جدوں میرے آقا مقام محمود تے بہ کے سارے نبیاں تے ساریاں امتاں دی گواہی دیندے ہونگے میرے نبی دی ماں نہ آندی ہوئے گی لوگو ویکھو میرا مصطفیٰ حبیب اللہ ہے اللہ اکبر کبیرہ پاویں ماپے کسے دے پیڑے ہی ہون وجہ ہے کوئی بندہ انہاں دے بارے وچ کوئی گل کرے لغو بولے تے کسے نو چنگا لگے گا بولو کوئی انہاں دے بارے وچ غلط گل کرے پاویں او غلط ہی ہون کوئی کرے تے سنے گا اولاد سنے گی نہیں تے مینوں تسی انہاں دسو جے میں توں اپنے ماپیاں دی گل نہیں سن سکدے تے جے کوئی ناہنجار میرے مصطفیٰ دے ماپیاں بارے بکواس کرے میرے نبی نو چنگا لگدا ہوے گا تے پھر وہ جنت دی خواہش کرے تو جائے گا اللہ اکبر کبیرہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ابوا دے مقام پہ آپ دی امی جان دی حالت علیل ہو گئی حضرت ام ایمن نے فرمایا حضرت آمنہ نے ام ایمن میرے بیٹے دی حفاظت کریں جدو ماما مر جاندیاں نے نا تے پتر کندھاں نال لگ لگ کے روندے میرے پتر نو کسے کندھ نال نہ لگن دیویں آکھیا آمنہ کیویں دیاں گلاں کرنیاں میں تیرے پتر دی حفاظت اپنی جان نالوں ود کے کراں حضرت آمنہ نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو سینے تے لٹایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو سینے تے لٹا کے حضرت آمنہ فرمایا نہیں ام ایمن مینوں پتہ ہے میں جاننی ہاں میرا نام قیامت تک زندہ رہنا ہے حضرت ام ایمن کہندے آمنہ بولتے صحیح کیویں تیرا نام قیامت تک زندہ رہنا ہے آمنہ بول کے آندیاں نے نہیں ام ایمن میرا بچہ کوئی عام بچہ نہیں اے نبیاں دا سردار اے کائنات دا والی بن کے آیا اور جدو لوگ اے دا ذکر کریا کرنگے نالے دی ماں دا بھی ذکر کریا کرن میرے نبی نے اپنی ماں دی قبر سے اینا ہتھاں نال پتھر پھڑ پھڑ کے لائے ید اللہ والے ہتھاں نال ہن میں تانوں دساں گا میرے نبی دے ہتھ کیڑے سیدہ زہرا پاک دے گھر میرے آقا تشریف لے گئے سیدہ زہرا پاک روٹیاں پکا رہی نے میرے مصطفیٰ موج وچ آ گئے ایک پیڑا پھڑیا چنڈیا تندور وچ لاتا سیدہ زہرا پاک تندور دے کول کھلوتیاں میرے آقا فرمایا زہرا آوندی نہیں اُراں آکھیا ابا جی جڑیاں میں لائیاں نے کدوں دیاں پک گئیاں نے جڑی تساں لائی اجے تک گلی ہے وچوں اجے پانی نکلدا ہے میرے مصطفیٰ مسکرا کے فرمایا بیٹی ہاتھ جو میرے لگے نے اگ دی کی جرت اینو ساڑے او جس آٹے نو مصطفیٰ دا ہاتھ لگے انہوں اے دنیا دی اگ نہیں ساڑ سکتی جس ماں دی قبر تے میرے مصطفیٰ نے ہتھاں نال پتھر لائے ہون اس ماں دی قبر وچ جہنم دی کھڑکی کیویں کھل سکتی اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد وچ تشریف لے آئے صحابہ کرام اٹھ کے کھلو گئے میرے آقا دیاں کھچت رو آ گئے صحابہ پوچھا حضور روئے کیوں فرمایا کسے تے ویلے اوکھے گزرے ہون اچانک چنگے ویلے آ جان تے انہوں پچھلے ویلے یاد آ جاندے اج کدی میری ماں آمنہ ہوئے تے ویکھ کے نا تے کنی راضی ہوئے میرے پتر دا رب نے کنا اقبال بلند کیتا ہے میرا پتر جدوں دی لنگ دا لوکی او دے ول ویکھ کے کھلو جاندے کنا ادب تے احترام ہے
تے فرماندے نے جے میری ماں ہوندی تے میں نماز پڑھدا ہوندا تے میری ماں مینوں آواز مار دی بیٹا محمد اڑایا فرماندے رب دی قسم ہے جدے قبضے وچ میں محمد دی جان ہے میں نماز چھڈ دیندا ماں دے قدماں وچ حاضر ہو جا اے کنے دسیا ہے اچھی بولو میرے نبی پاک نے دسیا ہے کہ اپنے والدین دا ادب تے احترام کیویں کرنا وجہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں ساڈا اے ایمان ہے کہ جے نبی پاک دے والدین مومن نہیں نا تے کائنات تے آج تک کوئی مومن جمعیا ہی نہیں سمجھ آ گئی ہے جے میرے نبی دے ماپے مومن نہیں تے زمانے تے آج تک کوئی مومن نہیں جمعیا میرے مصطفیٰ نال تے رب نے وعدہ کیتا ہے سونیا پاک رحم تے پاک پشتاں وچوں آئے گا اے دا مطلب ہویا جڑے جڑے رحم تے جڑی جڑی پشت وچوں مصطفیٰ گزر کے آئے نے اور رحم بھی پاک نے اور پشتاں بھی پاک حضرات دی وقار نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دا ذکر سرکار دی عظمتاں سرکار دی شاناں اسی ساری زندگی بیان کر دے رہی ہے اساں مک جانا ہے میرے آقا دی شان اور میرے آقا دا مقام ختم نہیں ہو سکتا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحم پیلا ہو سلام شمع بز میں ہدایت پیلا جن کے نام مبارک سے کلمہ بنا جن کے نام مبارک سے کلمہ بنا ایسے نام محمد پیلا ہو سلام مصطفیٰ جان رحم پیلا ہو سلام شمع بز میں ہدایت یا رسول اللہ تیرے در کے فضاؤں کو سلام گنبدے خضرا کے ٹھنڈی چھاؤں کو سلام والہانہ جو طواف روضائے اقدس کرے مست و بے خود وجد میں آتے ان ہواؤں کو سلام السلام اور میم دال السلام بے نظیر
ساتھ اے خدا کے لاڈلے پیارے رسول آقا یہ سلام عاجزانہ او قبول دس بستہ آقا حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام مولانا محمد مبارک وسلم وصلی علیہ اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی یا الہ العالمین آج کی اس محفل پاک کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما جتنے حضرات محفل پاک میں حاضر ہوئے قدم قدم کے بدلے کروڑا نیکیاں عطا فرما اللہ ان کے رزق میں وافرگی عطا فرما کاروبار میں ترقی عطا فرما مال جان اولاد کی حفاظت فرما اندرونی بیرونی آفات و بلیات سے ان کے گھروں کو محفوظ فرما آپس میں سلوک محبت اتفاق عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے بیماروں کو صحت کلی عطا فرما بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما جو صاحب اولاد ہیں ان کی اولادوں کو نیک اور فرما بردار فرما بچ کے ہوں کو رستہ عطا فرما بے روزگاروں کو حلال روزگار عطا فرما بے نمازیوں کو نماز پنجگانہ ادا کرنے کی توفیق عطا فرما یا الہی جو ہمارے عزیز و اقارب رشتہ دار دنیا سے چلے گئے تمام کی قبور میں جنت کی کھڑکیوں کو کھول کر جنت کی ٹھنڈی ہوائیں اور میٹھی خوشبوئیں نصیب فرما یا الہی تمام کو اعلیٰ علیین میں جگہ عطا فرما بانیان محفل جنہوں نے آج کی اس محفل پاک کا انعقاد کیا ہے دام درہم قدم سخن میں حصہ ڈالا اللہ تمام کی عمر میں علم میں حلم میں عمل میں رزق میں برکتیں عطا فرما تمام کو دارین کی راحتیں عطا فرما یا الہی اس بستی پر اپنا کرم فرما اس مسجد کو آباد فرما قبلہ کاری مقصود احمد صاحب سلطانی اللہ ان کی عمر میں علم میں حلم میں عمل میں رزق میں برکتیں عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے مولا علماء اہل سنت کا سایہ ہمارے سروں پر تا دیر قائم فرما حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر میرے مولا جس طرح ہم نے یہاں کھڑے ہو کر درود و سلام عرض کیا ہے گنبد خضرا کے قریب کھڑے ہو کر اسی طرح درود و سلام عرض کرنے کی توفیق عطا فرما اللہ ہم سب کو حج بیت اللہ کی سعادت نصیب فرما روزہ انور کی زیارت نصیب فرما سوئے ہوئے جاگتے ہوئے آقا علیہ الصلوۃ والسلام کا دیدار نصیب فرما حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر صلی اللہ تعالی علی رسول خیر خلق محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا اللہ اور پتہ لگ جائے سنیوں سے بڑا کوئی توحید پرست نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آج کی خوبصورت مذہب کہ مسئلے اسٹیج کی زینت عزت باب فصیح اللسان بلیغ اللسان میرے اور آپ کے نہایت واجب احترام جناب محترم مولانا عمران سلطان صاحب صدر سپاہ مصطفیٰ پاکستان ضلع فیصل آباد حضور آنے پر ایک ایک قدم پر سمینے قلب سے خوش آمدید سب بسم اللہ جی ہیں ان کے علاوہ جناب محترم عزت باب فصیح اللسان بلیغ اللسان میرے اور آپ کے نہایت واجب احترام جناب محترم ڈاکٹر علامہ ممتاز حسین ثاقب صاحب صدر سپاہ مصطفیٰ پاکستان ان تمام بھائیوں کو آنے پر صمیم قلب سے خوش آمدید پیش کرتا ہوں ساتھ بسم اللہ جی جیسے انتظامیہ کا حکم ہو ویسے ہی میں فی الفوری
خطاب کے لیے دعوت دوں گا، جیسے انتظامیہ کا حکم ہوگا میں ویسے کروں گا۔ اگر آپ جاگ رہے ہیں میرے سیدی اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت خالق کائنات نے قرآن پاک میں ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِکْرَکَ، اے محبوب ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بلند کیا اور آج اس کو پسند پر اور ہمارے مہمانان گرام قدر عزت مآب جناب محترم ملک ارشد جاوید عوان صاحب سپاہی مصطفیٰ پاکستان پنجاب تشریف لائے ہیں۔ سمیم قلب سے اپنی طرف سے انتظامیہ کی طرف سے المدد یا رسول اللہ علیہ السلام سبحان اللہ۔ سمیم قلب سے خوش آمدید سخت بسم اللہ جی اور انتظامیہ کو میں بار بار پیش کرتا ہوں ہمارے دوران موجود بہت عزت مآب واجب القدر واجب التعظیم نہایت سپاہی مصطفیٰ کے صدر رانا عمران سلطان صاحب اور ان کے علاوہ دوست تشریف لائے ہیں۔ ہماری خوش قسمتی ہے ہمارے درمیان یہ شامل حال ہے تو اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا صرف 5 منٹ کی گفتگو اس کے بعد سبحان اللہ۔ اب میں بلا تقید ان کا کہنا ہے ہم نے آگے بھی جانا ہے بلا تقید جناب محترم ڈاکٹر علامہ ممتاز حسین ثاقب صاحب ڈویژنل صدر سپاہی مصطفیٰ پاکستان، داتا علی حجویری رحمت اللہ علیہ کا فضان پاکستان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جناب محترم حضرت علامہ و مولانا ممتاز حسین ثاقب صاحب اپنے لب کشائی سے ہمارے دل و اذہان کو روشن موثر فرمائیں گے۔ تمام باب محبت سے عقیدت سے بیٹھے ادب کی جاہ تماشا نہیں ہے، اپنے نورانی بیان سے ہمارے دل و اذہان کو روشن و عطا فرمائیں گے۔ جناب محترم علامہ ممتاز حسین ثاقب صاحب۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم عليه وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل إنما أنا بشر مثلكم، صدق الله مولانا العظيم۔ تمام احباب مل کر درود پاک پڑھ لیں تاکہ برکت ہو جائے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ نہایت ہی واجب الاحترام، واجب التعظیم قائد سپاہی مصطفیٰ عزت مآب جناب ملک ارشد جاوید عوان صاحب صدر سپاہی مصطفیٰ صوبہ پنجاب، نوجوان قیادت جناب رانا عمران سلطان صاحب، ڈسٹرکٹ پریزیڈنٹ سپاہی مصطفیٰ فیصلہ آباد، بانی مجلس اور منتظم محفل جناب مرزا احسان صاحب، مرزا اکبر صاحب، دیگر طفلان اہل علاقہ، نوجوانان اہل علاقہ، بزرگان اہل علاقہ، السلام علیکم۔ آج کی یہ بابرکت مبارک نورانی اور وجدانی مجلس اور محفل بسلسلہ
میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر ہے۔ اسی مناسبت سے میں نے قرآن مجید فرقان حمید کی آیت کریمہ کا ایک حصہ آپ کے سامنے تلاوت کیا۔ اللہ رب العزت فرما رہے ہیں، اے حبیب پیارے فرما دیجئے میں تمہاری مثل ایک انسان ہوں، میرے اور آپ کے مابین فرق ہی ہے، میرے سینے پر اللہ رب العزت کی کتاب قرآن مجید کا نزول ہوتا ہے، جبریل امین اللہ کی وحی لے کر آتے ہیں، اور تمہارے سینے اس نعمت سے محروم ہیں۔ انما الہکم الہ واحد، اور بے شک میرا اور آپ کا خدا ایک ہی خدا ہے۔